ہوا زمانے پہ چرچا حسین جیت گئے، ہوا زمانے پہ چرچا حسین جیت گئے، یہ آسمان بھی بولا حسین جیت گئے، ہوا زمانے پہ چرچا یزید کون ہے کیا ہے ہمیں معلوم نہیں، یزید کون ہے کیا ہے ہمیں معلوم نہیں، ہمیں تو اتنا پتہ ہے حسین جیت گئے، یہ آسمان بھی بولا حسین جیت گئے۔ بعد از حمد و ثنا نہایت واجب الاحترام دوستو، بزرگ و عزیز بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خالق کائنات دا کروڑہا شکر، مالک کائنات نے ایک دفعہ پھر کٹھے ہو کے ذکر خیر دی توفیق عطا فرمائی۔ دعا ہے خلاق عالم سانو درس کربلا یاد رکھنے دی توفیق عطا فرمائے۔ برادران طریقت، اللہ کریم نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا جنہیں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اذیت دیتی، اعزاء دیتی، فرمایا کہ انہیں رب کائنات کو اعزاء پہنچائی، اور فرمایا کہ جنہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اذیت پہنچائی انہاں لوگوں واسطے بڑا ہی دردناک عذاب ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جب نبوت کا اعلان فرمایا، آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایران دے بادشاہ کو خط لکھا، فرمایا کہ میں اللہ دا آخری نبی بن کے آیا، کلمہ پڑھ اور مسلمان ہو جا۔ لیکن اس ایران دے بادشاہ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا خط پڑھ کے تے پھاڑ دیتا۔ جدو یہ خبر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے کل پہنچی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ انہیں خط نہیں پاڑیا، انہیں اپنی حکومت دے ٹکڑے کیتے ہیں۔ مسلمانوں پوائنٹ لینا چاہنا کہ جڑا بندہ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے خط دے ٹکڑے کرے، پھر چشم فلک نے منظر دیکھا کہ اس ایران دے بادشاہ کی حکومت بھی لوٹی گئی اور مسلمانہ نے کھجور دیاں ٹہنیاں دے نال جا کے حملہ کیتا اور اس بادشاہ کے ٹکڑے ٹکڑے کر دیتے۔ پتہ ہے چلیا کہ جڑا سرکار دے خط دے ٹکڑے کرے تے وہ دی حکومت بھی خطرے دے اندر ہے، حکومت بھی کٹ جاندی ہے، مر جاندی ہے۔ تے جڑا سرکار دے خط دے ٹکڑے کرے تے اتنا ظلم ہونا تے ہو جاندا ہے، تے جڑا نبی دے نواسے دے ٹکڑے کرے، نبی دے خاندان والے دے جڑا ٹکڑے کرے، انہاں دا پھر کیا انجام ہویا ہوئے گا۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، جب امام علی مقام اور آپ دے خاندان تے ظلم و ستم کیتا گیا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسے دا سر کٹ کے نیزے دی نوک تے چڑھایا گیا۔ اس تو بعد 10 محرم دی رات آ گئی تے سارے خیمیاں نو اگ نال جلا دیتا گیا۔
پاک دامن بیویاں نو قیدی بنایا گیا، لیکن شروع کے اندر ایک جملہ بڑا محبت بڑا سماعت فرمانا، سارے دن دے پیاسے اور بھوکے سید سارا دن اپنے آتے خوبصورت بیٹیاں دیا لاشاں ویکھن والے مسلمانوں پھر بھی امام زین العابدین فرماتے ہیں کہ ساڑیاں بیویاں نے پردہ نہیں چھڑیا، سارے ظلم و ستم ہوئے نے لیکن پردہ نہیں چھڑیا۔ حضرات گرامی قدر دوسرا صبر کا دامن نہیں چھڑیا، تیسرا قرآن کی تلاوت نہیں چھڑی، چوتھا رب کائنات دی بارگاہ جو سردہ قضا نہیں کیتا۔ انہیں سارے خاندان علیہ قیدی بنا کے جدو قافلے دی شکل اندر چلایا گیا، کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ کے پیران دے اندر بیڑیاں ڈال کے ہتھاں دے اندر ہتھ کڑیاں ڈال کے جدو چلایا گیا، امام زین العابدین آپ کا ایک نام علی اوسط بھی ہے، یعنی درمیانہ بیٹا سی امام زین العابدین کا، بیمار سن آپ کو بیڑیاں پہنا کے چلایا گیا، کدے شام دے بازار دے اندر کدے کوفے دے بازار دے اندر مسلمانوں ایک قافلہ چلدا چلدا کوفے دے بازار دے اندر جدو پہنچیا نا، ایک بی بی نے پیالہ پانی دا تے کچھ روٹی دے ٹکڑے لے کے قافلے والوں کو پیش کیتے۔ سیدہ زینب سلام اللہ تعالی علیہ آپ نے اس بی بی کو سوال کیتا، آکھا بی بی تو کون ہے؟ تینوں کیویں پتہ لگ گیا کہ قافلہ پیاسا ہے تے بھوکا ہے؟ سیدہ زینب دے سوال تے بی بی بول کے کہنے لگی، آکھن لگی کچھ عرصہ قبل میں مدینے شہر کے اندر رہتی سا، تے اتوں دی بی بی سی جدا نام سی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ، او دے گھر کے اندر میں نگرانی سا، کم کاری کرتی سا۔ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ آپ نے ایک دفعہ مانو فرمایا سی کہ جس طرح تو ایتھے رہ کے میری خدمت کر رہی ہیں، کچھ عرصہ گزرن تو بعد شام دے بازاراں چوں ایک قافلہ قیدیاں دا گزرے گا، وہ بھوک نال تے پیاس نال ترس رہے ہون گے، انہاں نوں پانی پلا دینا۔ وہ بی بی بول کے کہنے لگی مینوں وہ بات فاطمہ دی یاد ہے، اس سے وجہ تو میرے جدوں میں اعلان سنے نا کوئی قافلہ آ رہا ہے تے پیاس دی شدت نال پھر میں کچھ ٹکڑے روٹی دے لے کے تے پانی لے کے حاضر ہوئی ہاں۔ سیدہ زینب سلام اللہ تعالی علیہ آپ نے جو اتنا سنیا نا تے فرمایا بی بی تینوں پتہ ہے قافلے والے کون نے؟ تو جان دی ہے قافلے والے کون نے؟ بی بی بول کے کہنے لگی میں جان دی تے نہیں ہاں، میں صرف اسے بات تے پانی لے کے آئی ہاں کہ قافلے والے پیاسے ہون گے۔ سیدہ زینب بول کے کہنے لگی بی بی کیا تم فاطمہ دے گھر کا کوئی نقشہ یاد ہے؟ سیدہ زینب دے سوال تے وہ بی بی بول کے کہنے لگی ہاں ہاں مینوں یاد ہے کہ اس فاطمہ دے گھر دے اندر دو صاحبزادے ہوندے سن، ایک دا نام حسن سی، دوسرے دا نام حسین سی، خود ایک بیٹی سی جدا نام سیدہ زینب سی۔ سیدہ زینب نے اتنی گل سنی تے بول کے کہنے لگی بی بی اگر آج فاطمہ الزہرا دی بیٹی شام دے بازاراں دے اندر آ جائے کیا پہچان لے گی؟ وہ بی بی بول کے کہنے لگی فاطمہ دی بیٹی تے شام دے بازاراں دے اندر کوئی بات کی سمجھ نہیں آئی۔ آپ نے اپنا نقاب اٹھایا تو اس بی بی نے تو سیدہ زینب کا چہرہ ویکھیا، غش کھا کے زمین تے ڈگ گئی۔ انہیں آکھیا جدی ماں دا سر دا بال سورج نہیں سی ویدا، آج اسے فاطمہ دیاں بیٹیاں شام دیاں بازاراں دے اندر آ گئی، اسے فاطمہ دیاں بیٹیاں شام دیاں بازاراں دے اندر۔ حضرات گرامی قدر ایک باری فرماؤ ذرا سبحان اللہ، درود پاک ایک باری محبت نال پڑھو صلوات اللہ۔ نعرہ رسالت حاضری شہدائے کربلا زندہ باد۔ برادران طریقت ایک قافلہ شام دے بازاراں چو چلدا چلدا کوفے دے بازار چو پہنچیا، اوتھے بھی لوگاں نے ویکھیا کہ قیدیاں دا قافلہ ہے۔ حضرات گرامی قدر جدو قافلہ ویکھیا تے کچھ لوگاں نے استقبال کیتا، پوچھن تے پوچھیا کہ قافلہ کیدا ہے؟ کئیاں لوگاں نے آکھیا باغیاں دا قافلہ ہے، اے یزید دے باغیاں دا قافلہ ہے۔ ایک باری محبت نال فرماؤ سبحان اللہ تے قرآن سنائیے۔
آئیے برادران اسلام، رب کائنات دا پاک قرآن پہ اعلان کردہ ہے، فرمایا جنہیں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو عذاب پہنچائیے، فرمایا انہیں اللہ کریم نو عذاب پہنچائیے مسلمانوں۔ جدو یہ لٹیا پھٹیا کافلا کوفے دے بازار دے اندر آئے مسلمانوں، لوگاں نو اعلان کر کے آکھیا گئے قافلہ حکومت آبادیاں دا، اے قافلہ حکومت نال جنگ کرنا لیاں دا، لوگی گھراں دیاں چھتاں تے آگے مسلمانوں، لوگی ویکھ رہے نے نیزے دی نوک تے کر سارے جیڑا اللہ دے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے مسلمانوں، لوگی چھتاں تے آگے استقبال پہ کردے نے، ایک یہودی تورات دی تلاوت پیا کردا ہے، اچانک انہیں ویکھیا نیزے دی نوک تے کر سارے چڑھے آئے، سارے لیکن تھلے دھڑ کوئی نہیں ہے، اپنے گھر دی چھت تو تھلے آیا مسلمانوں، آکے یزیدی لانتیاں کو سوال کرتا ہے بندے کون نے، ایک قرآن پڑھنے والا سر کون ہے، لوگی کہنے لگے تے باغیاں دا سارے، وہ یہودی تورات دی تلاوت کرنے والا بول کے کہنے لگا، آکھن لگا اس سر چو جڑیاں نور دیاں لاٹاں پیانیاں نے، اے سر کسے باغی دا سر نہیں پیا لگدا، اے تے مینو مسجد نبی دے نمازی دا سر پیا لگدا ہے، اے کسے باغی دا سر نہیں پیا لگدا، اے تے مسجد نبی دے نمازی دا سر ہے۔ مسلمانوں او یہودی جدو تھلے آیا، آمنہ دے لال مدنی تاجدار دا نواسا قرآن دی تلاوت پیا کردا ہے، امام علی مقام دی زبان جو آیت نکلی ہے مسلمانوں، کی آیت اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها، آمنہ دلال بدری تاجدار دا نواسا قرآن دی تلاوت کیا کرتا ہے مسلمانوں، جدو قرآن دی تلاوت سنی یہودی تورات دی تلاوت کرنا لا، آمنہ دلال بدری تاجدار دا کلمہ پڑھ چکے آئے ہیں، آدھا یزیدیو تو سجے نبی دا کلمہ پڑھ کے پہ ظلم کر دے ہو، اے ویکھ لو میں ظلم کمانا لا نہیں ہاں، میں تے قرآن سن کے حسین دے نانے دا کلمہ پڑھ لیا ہے۔ مسلمانوں اس یہودی نے آمنہ دلال مدنی تاجدار دا کلمہ پڑھیا، ایک قافلہ چلدا چلدا یزید کے دربار دمشق کے اندر آیا، اوتھے آ کے یزید جناب اعلیٰ مسجد صدارت تے ہے کہ حضرت امام علی مقام دا سر ایک تھال اندر رکھ کے یزید دے سامنے پیش کیتا گیا، ہاتھ اندر چھڑی میرے امام نے کبھی رخساراں تے مار دے، کبھی آقا کریم علیہ السلام دے نواسے دے لبا تے چھڑی ماردا ہے، تے چھڑی مار کے یزید کہنے لگا کہ حسین تنو آکھیا سینہ بیعت کر لے، اے ظلم و ستم اپنے تے بھی کرائے نہیں، اپنے خاندان والے تے بھی کرائے نہیں۔ حضرات گرامی قدر سیدہ زینب یزید کے دربار اندر کھڑے ہو کے آپ نے خطبہ ارشاد فرمایا، آکے یزید اے مت سمجھ کے تو جت گئے ہیں، تو سانو مار کے بھی ہار گئے ہیں، آجا تھوڑی دیر تو بعد آزان کی آواز گونجے گی، اور دے اندر تیرے نانے دا نا نہیں گونجے گا، حسین دے نانے دا نا گونج جائے۔ برادران طریقت یاد رکھنا، تھوڑی دیر گزرن تو بعد آزان کی آواز بلند ہوئی، سیدہ زینب کی بیختیاں نے مؤذن آزان پہ پڑھتا ہے، جدو آواز آئی نا اشہدو انہ محمد الرسول اللہ، سیدہ زینب نے بلند آواز نہ خطبہ ارشاد فرمایا، آکھیا مؤذن تھوڑی دیر واسطے رک جا، لوگ کی کہتے ہیں انج لگتا ہے آج زینب خطبہ نہیں پڑھ رہی، آج زینب دا بابا علی میدان اندر خطبہ پہ پڑھ رہا ہے۔ حضرات گرامی قدر مؤذن کو آکھیا رک جا، کی پڑھے ذرا پھر پڑھ، پھر آواز آئی اشہدو انہ محمد الرسول اللہ، سیدہ زینب بول کے کہنے لگیاں، بھرے دربار اندر فرمایا یزید دیکھ لے، آج تیرے نانے دا نام بلند نہیں ہو رہا، اے زینب دے نانے دا نام بلند پہ ہوتا ہے، اے تیرے کسی گھرن والے دا نام نہیں بلند ہو رہا، اے حسین دے نانے دا نام آج بھی اذانت اندر لیا جا رہا ہے۔ آئیے برادران اسلام، امام زین العابدین دے پیرا دے اندر بیڑیاں مسلمانوں، ہتھاں دے اندر ہتھ گڑیاں نے مسلمانوں، یزید دے دربار دے اندر امام زین العابدین کھڑے نے، یزید بول کے کہنے لگا اوے میرے فوجیو، اے جناب اعلیٰ حسین دے بیٹے
بیٹے نو کیوں معاف کیتا؟ امام علی مقام بول کے کہنے لگے یہ گھرانہ کوئی عام نہیں ہے، یہ گھرانہ بڑی برکتوں والا گھرانہ ہے، یہ گھرانہ بڑی شانوں والا گھرانہ ہے۔ یزید بول کے کہنے لگا تیرے جملیاں دی سمجھ نہیں آئی ہے، گویا امام علی مقام دا صاحبزادہ یزید دربار میرے آواز پہ بلند کردا ہے، آ جا اللہ دا قرآن پڑھ لے، اے باقی دے تذکرے تیرے گھر والے واسطے نہیں آئے، اے باقی دے تذکرے میرے گھر والے واسطے آئے نے، آ جا تیرے گھر والے دیاں قسم اللہ قرآن چ نہیں اٹھائیاں، اے میرے گھر والے دیاں قسم اللہ قرآن چ اٹھائیاں نے۔ گویا میرا امام دا بیٹا یزید دربار دے اندر یہی کا اعلان کرتا ہے اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا ورا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا ورا ہے، اس میں حسنین ہے فاطمہ ہے، اس میں حسنین ہے فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ یزید نے حکم جاری کیتا علی دے بیٹے نو وڈ دیو، حسین دا کوئی بچہ میدان کربلا چ خالی نہ جائے۔ مسلمانوں سیدہ زینب کھڑیاں ہوئیاں نے، علی جناب علی اوسط دے گل لگیاں نے، امام زین العابدین دے گل لا کے یزید دے دربار چ اعلان کر دیاں نے، آدیاں نے تساں علی عسکر دے حلق چ تیر ماریا میں بددعاواں نہیں کیتیاں، تساں میرا جوان علی اکبر لٹ لیا میں بددعاواں نہیں کیتیاں، تساں ساڈے قاسم دے بازو توڑ دیتے میں بددعاواں نہیں کیتیاں، تساں محمد دی لاش تے گھوڑے توڑائے نے میں بددعاواں نہیں کیتیاں، تساں میرے ویر دا سر کٹ کے نیزے دی نوک تے چار چھڑیا، اس زینب نے کربلا دے میدان چ بددعاواں نہیں کیتیاں۔ آ جاؤ جے ہن میرا بھائی علی زین العابدین بھی کٹ گیا، اگر میرا بھتیجا زین العابدین دے تے ظلم ہو گیا، ارے ویکھ لو اسی مدینے تو کربلا چلے ہیں پہلی قیامت آئی ہے، اسی مدینے تو مکے آئے ہیں دوجی قیامت آئی ہے، مکے تو بیضا دے مقام تے آئے ہیں تیجی قیامت آئی ہے، اسی بیضا دے مقام تو چلدے چلدے کربلا دے میدان چ آیا، ویکھ لو اسی پیاسے رہ کے بددعاواں نہیں کیتیاں، ویکھ لو اساں بھوکے رہ کے بددعاواں نہیں کیتیاں۔ آج اگر میرے زین العابدین تے تساں ظلم کر دیتا، آج اگر زین العابدین دے حلق تے تلواراں تے تیر چل گئے، ارے امام دی بیٹی ایسا بددعا کر کے جائے گی، مسلمانوں پتہ نہیں قیامت کدو آنی ہے، لیکن ارے زین العابدین دی پھپھو ایسی بددعا کرے گی کہ تہاڈا اس دربار چ بیڑا غرق ہو جائے گا۔ مسلمانوں سیدہ زینب نے جدوں اتنی گل کیتی ہے، یزید ٹٹر گیا رک گیا، حکم جاری کرن لگا، آکھن لگا جلدی کرو انہاں نوں مدینے دا مسافر بنا دیو، اے نہ ہوئے میرے دلوں کی بغاوت نظر آ جائے۔ مسلمانوں میرے امام دے قافلے نو تیاری کرائی گئی ہے، میرے امام دا قافلہ چلدا چلدا لٹیا قافلہ اے میدان کربلا چ دمشقی جامع مسجد نظر جان والا، اے قافلہ کوفے تو شام دے بازاراں نظر جان والا، پھر قافلہ لٹ کے جدوں مدینے دی دھرتی تے پہ جاندا ہے، لوگاں نو خبر ملی ہے ویکھ لو حسین دے گھر والے آ گئے، لوکی استقبال واسطے باہر نکلے نے۔ مسلمانوں اے وہی لوکی نے جڑے حسین دے نانے دا استقبال کردے سن، ہر نبی دے نواسے دا استقبال کرن واسطے مسلمانوں ہر جناب نبی بھی اپنے گھر چ باہر نکلی ہے، اے جناب آج مدینے دے بچے گھراں تو باہر آ گئے نے، ہر مدینے دے نوجوان گھراں تو باہر آ گئے نے، آدھے نے ویکھیے سیدہ زینب دے بھتیجیاں دا کی حال ہے، ارے ویکھیے ساڈے حسین دا کی حال ہے۔ مسلمانوں بیبیاں سیدہ زینب دے قدماں تے ڈگیاں، بچے امام زین العابدین دے قدماں
دے مسلمانوں نوجوانوں نے ہاتھ بن لے آدھے دسو نا نبی دا نواسا کی دے ہے دسو تے سینا اسا حسین رخصت کرن والے او دسو تے سینا آج غازی ارمانا کی دے رہ گیا ہے او سانو دسو تے سینا نبی دے گھر والے کی دے رہ گئے نے مسلمانوں اے داستان اصل زبان دی حد تک محدود نے آؤ نا کدی رات دیاں تنہائیاں دے اندر اپنے بچیاں دا لاشا جناب دا تصور سامنے رکھ کے سوچنا سیدہ زینب دی آواز آئی ہے مسلمانوں آدیاں نے کی دساں سارے دے کربلا دندر جیڑا ظلم ہویا کی دساں نہ لانتیاں نے تیران دے می پا چھڑے کی دساں حسین دا سر کٹ کے نیرے دلوں پہ چڑھایا لوگ کی کہنے نے دسو نا حسین کی دے ہے او دسو نا سانو جدو نبی دیات ستا دیئے اساتے حسین دا چہرہ بے کے گزارا کرنا لے سیدہ زینب دیا یکان براسو آگے اپنے ویر حسین دیات آئیے اے سیدہ زینب بولیا آدیا نے حسین نہیں آئے گا آئندہ نہیں آئے گا او میرا ویر کربلا دی ریت رل گیا ہے میرا ویر کربلا دی ریت کٹ گیا ہے مسلمانوں بھیڑ جڑی انتظار بھی کر دیئے میرا بھائی علی اکبر منو لین آئے گا او سیدہ سگرا بولیاں آدیا نے پھوٹو دسو تے سینا میرا بھائی کی دے ہے دسو تے سینا میرا جوان علی اکبر کی دے ہے مسلمانوں ذرا چگلیاں تے توجہ کرنا سیدہ زینب دیا چیخا نکل گئیاں آدیا نے نہیں چھڑیا یزیدیاں نے تیرا بھائی نے نہیں چھڑیا علی اکبر میدان کربلا دے میرے شہید ہویا سیدہ سگرا دیا ایک کھانے میرا سو آگے آدیا نے پھٹو جان میں تے بھائی دی شادی دیا تیاریاں کر کے بیٹھیاں میں تے سکتدار سوسا میرا بھائی آئے گا اپنے بھائی دے سر دے سیرا سجاواں گی اپنے بھائی نو میں دولا بناواں گی سیدہ زینب بولیاں آدیا نے چھڑ دے رہے دے دولا کربلا دی ریتے وہ تیرا بھائی کربلا دے میدان چو دولا بنیا نظر آئے مسلمانوں مدینے آنے لیا چیخا نکلیا آدھنے دسو ناسی کی نوے کے گزارے کرانگے اسی تے حسین نوے کھڑا لے اساں تے حسین دی زیارت کرنا لے مسلمانوں مختصر جدو سیدہ نے اتنایا کہ نہیں آئے گا علی اکبر نہیں آئے گا نہیں آئے گا علی اصغر نہیں آئے گا سیدہ سکینہ بھائی دا حال سنانیاں نے آنیاں نے مدینے آلے میں کی دسا 6 مہینے دا بھائی ہے میرے بابا کربلا دے میدان چو لے کے گئے نے انہاں لاندیاں نے تیران دی بارش کی دیئے میرا 6 مہینے دا بھائی دی کربلا دی دھرتی تے اے جامع شہادت نوش کردہ نظر آیا ہے مدینے دی دھرتی تے میرا یقین دا میرا ایمان کہنا ہے ہر بندہ ایک اعلان کردہ ہے اے کلمے دیوار سانو ساڑا سلام ہوئے کلمے دیوار سانو ساڑا سلام ہوئے ہر بندہ بابا سے بلند سلام پیش کر کے بولے کلمے دیوار سانو ساڑا سلام ہوئے جنت دے مالکانو ساڑا سلام ہوئے سیدہ زینب جناب الحال آوال بیان بیان کر دیا نے آدیا نے مدینے آلے سن لو بھاوے نہیں ملیا پانی پر سجدہ کزانی کیتا بھاوے نہیں ملیا پانی سجدہ کزانی کیتا سجدہ کزانی کیتا او نا نمازیانو ساڑا
زہرا دے گھر دا رتبہ اونا صحابیانو ساڈا سلام ہووے مسلمانوں اے داستان کربلا ہے لیکن یاد رکھو جنہ ظلم کمائے نے انہاں ظالماں دی کی داستان ہے انہاں جنہ ظلم کمائے نے مسلمانوں یاد رکھنا دنیا مگا فاتح عمل ہے ایتھے ظالم ہر ویلے نہیں رہ سکدا اے یزیدیاں دا انجام کی ہویا مسلمانوں اے کچھ عرصہ گزریا ہے مسلمانوں مختار سکھی جناب دا تخت نشین ہویا انہیں آکھیا جلدی کرو جنہ حسین تے ظلم کمایا وہ جلدی کرو جنہ حسین تے پانی بند کیتا ارے جلدی دے نال اونا دی اللہ شاہ میری بارگاہ چ لے کے آؤ ابراہیم بن مالک نے تلوار اٹھائیے اپنا کافلہ لے کے نکلے نے مسلمانوں وہ تو یزیدی 3000 آئے نے یہ تو مختار سکھی دا کافلہ چلے ہیں مسلمانوں اینڈ تلواراں چلائی جا رہے نے سر تن تو جدا پہ کر دینے اے شکر لہیں دا جناب آدھا سارے جناب اللہ لے کے جناب اللہ مختار سکھی دے سامنے آیا مختار سکھی نے اپنی تلوار اٹھائی ہے مسلمانہ شمر نے علماتے مار کے کہن لگا آکھن لگا ویکھ لے جویں حسین تے تلواراں چلائیاں نہیں ہے ارے ویکھ لے تیرا خاندان بھی لٹ گیا ہے اور رب بڑا بے نیاز ہے اور رب کائنات بڑا بے پرواہ ہے او وارث شامان نہ کری وارثاں دا اے رب بے وارثاں کر مار دائے مسلمانوں یزید جناب اعلی ہر فوجی اوتھے مٹ گیا ہے مر گیا ہے ہن واری یزید آ گئی ہے اللہ دی طرف بیماریاں پیاں نے مسلماناں یزید جسم جو کہ زخم ہویا ہے لکھن والا لکھدا ہے کینسر ہویا یزید ہائے ہائے تے ویلا کر لگائے کوئی بزرگ یزید سامنے آیا انہاں آکھیا جس ویلے حسین تے ظلم کمایا حسین دے منہ چوں ہائے ہائے نہیں نکلی حسین تے اللہ دا شکر ادا کردا گیا ہے حسین تے اللہ دی بارگاہ دے اندر صبر ادا کردا گیا ہے مسلمانوں مختار سکھی نے چن کے مارے نے اس واسطے عمر سلطانی کائنات دے کونے کونے دے اندر اے پیغام پڑھندے ظالموں گل سن لو قسم خدا دی ظالم کدے دیر واسطے نہیں رکدا حضرت علی المرتضی دا فرمان ہے فرمایا ظلم ہر ویلے نہیں ہوندا اللہ کریم ظالماں نوں ڈھیر دے دیتا ہے اور ظلم کر لو جتنا ظلم کر سکتے ہو لیکن جب اللہ دی پکڑ ہوندی ہے مسلمانوں پھر بڑے بڑے کوٹھیاں والے زمین تے آ جاندے نے پھر بڑے بڑے پیسے والے زمین تے آ جاندے نے ادھر سے کربلا ہے اے کربلا سانو پیغام بھی دیندی ہے اپنے ماتحتاں تے کدے ظلم نہیں کمانا مسلمانوں کدے یتیماں تے ظلم نہ کمانا مسلمانوں کدے قیدیاں تے ظلم نہ کمانا قسم خدا دی اللہ دی پکڑ تے ہوندی ہے مسلمانوں بڑے بڑے تھرے دے تھرے رہ جاندے نے اس واسطے یزیداں دا نام مٹ گیا ہے حسین دا نام کل بھی زندہ ہے حسین دا نام اج بھی زندہ ہے مسلمانوں یاد رکھنا اپنے ظالم اپنے ظلم پہ پہنچیا لیکن میرے نبی دے گھر والے دی کیا بات ہے لکھنا والا لکھنا امام زین العابدین اپنے خیمے دے اندر تشریف فرما نے ایک ظالم دوڑدا دوڑا خیمے دا پردہ اٹھایا اے جناب امام زین العابدین نو ویکھ کے دوڑن لگائے میرے امام نے فرمایا آ جا لگدا ہے جویں تینوں پیاس لگی ہے لگدا ہے جویں کھانا نہیں ملیا امام زین العابدین نے اس گھوڑا سوار کو پانی پلایا امام زین العابدین نے کھانا کھلایا جدو پانی پی کے کھانا کھا کے وہ سوار واپس جان لگا ہے مسلمانوں امام زین العابدین رو ویکھ کے کہن لگا آکھن لگا لگدا ہے جویں پہچانیا کوئی نہیں ہے لگدا ہے جویں سنجھاڑیا کوئی نہیں ہے امام زین العابدین دی اکھاں دے نال آنسو
آگے میرے امام نے فرمایا مسلمانوں آکھیا تو میرے علی اکبر دے ظلم کمایا او دس میں تینوں کیویں بھول جاواں تو میرے علی اصغر دے ظلم کمایا میں کیویں بھول جاواں تو میری ننی سکینہ رولا چھڈی ہے او دس میں تینوں کیویں بھول جاواں او بندہ بول کے کہن لگا آکھ لگا تنے پتہ میں تیرے گھر والےاں دے ظلم کمایا اے پھر مینوں پانی کیوں پلاندے پے ہو اے مینوں کھانا کیوں پہ کھلاندے ہو امام زین العابدین چمرا بولیا آکھیا سی تواڈے مہمان بن کے کربلا گئے سا او تواڈی تربیت تساں ظلم کیتا ہے ارے تو ساڈے کول مہمان آئے اے ساڈی تربیت ہے اساں تربیت دا حق پہ ادا کرنے اور بندہ پانی پی کے چلیا نالے امام زین العابدین رویدا ہے نالے کائنات والےاں نوں پیغام پیا دیندا ہے آ جاؤ نبی دے گھر والےاں دے لڑ لگ جاؤ اے تے پرایاں نوں وی خالی نہیں جان دے دے اے اپنیاں نوں کیویں خالی جان دین گے نالے چلدا جاندا ہے نالے سبحان حال نالے ہی اعلان کردا ہے نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا انما ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اے ترجمہ بنتا ہے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ گرامی قدر یزیدیاں دا انجام اگر ایک تاریخ کی کتاباں پڑھی بہت لمبی داستان ہے لیکن یاد رکھنا مسلمانوں یاد رکھنا امام زین العابدین فرماندے نے اسی مدینے تو لے کر کربلا پہنچے کربلا تو لے کر پھر واپس مدینے پہنچے لیکن ساڑیاں بیویاں نے پردہ نہیں چڑھیا مسلمانوں ادھر سے کربلا ہے اپنی ماما بہنا بیٹیاں کو پیغام دیو کہ جدو مصیبت آ جائے اپنے سر دے بال ننگے نہیں کرنے اپنے گریبان چاک نہیں کرنے صرف اور صرف ان اللہ ماس صابرین دا ورد کرنا ہے یقیناً جدو اپنے پتر دے پیر چو کنڈا چکے نا تے پھر مولویاں نو تقریراں بھول جاندی ہیں پھر تلقینہ کے صبر دے پیمانے لبریز ہو جاندے نے مگر کی کریے قرآن دا حکم ہے وہ حکم و پیغام پہچانا سارا فرض پڑتا ہے مسلمانوں آؤ اس سارا قافلہ مدینے پہنچیا لیکن اللہ دا قرآن پہ اعلان کرتا ہے فرمایا خوشخبریوں نہ واسطے جنہاں صبر کر لیا وبشر الصابرین خوشخبری ہونا لوگوں واسطے جنہاں صبر کمایا جنہیں صبر کما کے انہاں دا نام آج بھی زندہ ہے جنہیں ظلم کما کے انہاں دا نام آج بھی اس کائنات چو مٹ چکے ہیں مسلمانوں آؤ اللہ کی کریم دی پاک بارگاہ میں دعا ہے میرا مالک سانو کربلا علیہ دا پیغام اپنے سینے اندر محفوظ کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین